سانو قرآن آؤ سب کریے اپنا تازہ ایمان کنا سونا انداز دیتا کنا سونا کنا پیارا کنا چنگا کنا مٹھا کنا سونا انداز دیتا اے رب رحمان ہر مسئلہ سمجھائے سانو پڑھ پڑھ کے قرآن بلکہ آیا ناصر مدنی ساڈائے مہمان اہلاً سہلاً مرحبا خطیب پاکستان حق دا اے کردہ ہر جگہ اعلان حق دا اے کردہ ہر جگہ اعلان خدا نے بنایا حق دا اے ترجمان سنن والا ہندا میرے مدنی دا بیان سنن والا ہندا میرے مدنی دا بیان بلند کرے رب میرے مدنی دیئے شان کو انشاءاللہ آواز نہیں ہے جنہ مجمع ذرا زور کے کو انشاءاللہ میرے محمد دا نام سلیبریٹی چ میرے محمد دا نام کریکٹر چ میرے محمد دا نام پرسنالٹی چ میرے محمد دا نام سٹیٹس چ میرے محمد دا نام آئیڈیل چ میرے محمد دا نام میں مک دی گل مکا دیواں او تھان تھان نہیں جتے میرے محمد دا نام نہیں صلی اللہ زندہ بس نعرہ نہیں جمعے میں نعرہ نہیں لگاتے فوجی صاحب اللہ عمر میں برکت دے جمعے میں نعرہ نہیں لگاتے اللہ آپ کو برکت دے اللہ آپ کو سلامت رکھے یہ ہے حضور کی محبت کا جذبہ کہ جہاں حضور کا نام نہیں ہے وہ شعبہ میں شعبہ تسلیم نہیں کرتا جس سمت میں حضور کا نام نہیں سمجھو وہ سمت ٹھیک نہیں ہے اللہ نے دنیا میں کوئی نیکی رہنے نہیں دی جو اپنے محبوب کی زبان اور ہاتھ سے کرائی نہیں اللہ نے ہر شعبے میں اپنے نبی کو ماڈل بنایا میرے بچوں حضور کو سٹیٹس مانو حضور کو آئیڈیل مانو آپ کملی والے کو آئیڈیل مانو گے تو عزت بنے گی اور اللہ کی قسم آپ تو کہتے ہیں نا کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جیسا کوئی اور میں کہتا ہوں جلا ہوا ہے چلیا حضور جیسا کوئی میں تو کہتا ہوں میں اس گھڑی جیسی گھڑی نہیں مانتا جس گھڑی آمنہ کا لال پیدا ہوا ہے ہم تو اس گھڑی جیسی گھڑی نہیں مانتے جس گھڑی کملی والا پیدا ہوا ہے یہ سن لیں جتنے میرے دوست عرفان صاحب پٹرولنگ افیسر اور میرے بھائی شکیل صاحب جتنے لوگ مجھے کہتے تھے ذرا حضور کی شان کا تذکرہ تو میں نے بڑی چیزیں جمعے میں بیان کرنی ہیں اللہ سننے کی توفیق عطا فرمائے جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل ابروں سے ساتھ پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ہم تو لاکھوں کروڑوں سلام بھیجتے اس گھڑی جس گھڑی آمنہ کا لال پیدا ہوا ہے ہم اس گھڑی سے افضل گھڑی نہیں مانتے لکھ لو ساری کائنات سے رشتہ توڑ لینا مگر مصطفیٰ سے نہ رشتہ ٹوٹے اگر حضور سے رشتہ ٹوٹ گیا نا تو آپ کہیں کے بھی نہیں رہیں اللہ کہتا فاتبعونی میرے یار کی تابعداری کرنا دنیا میں کوئی مسئلہ پیش آئے تو کس سے رہنمائی لینی ہے حضور سے نبی کریم سے رہنمائی لینی ہمیں اللہ کے رسول سے رہنمائی لینی اور وہی ہمارے لیے رول ماڈل ہے عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والوں میرے امام عالی مقام دینا نہ جاندہ کلمہ پڑھنے والوں عزیزان من میں عرض کرنا چاہ رہا میں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں ایک دفعہ تذکرہ تیرے سامنے کر جوان نبی انسان جہاں میں نہیں آیا
نہ آئے گا نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا ہنسی ان سا نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا کردار ان سا نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا امام ان سا زمانے میں نہیں آیا نہ آئے گا امتی تجھ سا زمانے میں نہیں آیا یار نئی جمعے میں نعرہ لگاتے فوجی صاحب بس خطبہ جمعہ میں نعرے نہیں لگاتے فوجی صاحب اللہ آپ کو برکت دے بس اب نہیں نعرہ لگانا جو کملی والے محبوب دے نوکر بیٹھے جائیں مذاق دے کاجل والے نبی نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو جب آپ کا ایمان بن جائے گا کہ ہمیں ہدایت ملنی ہے تو محبوب خدا کی زندگی سے ملنی ہے انشاءاللہ اللہ آپ کو بھٹکنے نہیں دے گا انشاءاللہ نبی کریم کے پیچھے لگ جاؤ مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو جب آپ رسول کریم کو اپنا رول ماڈل مانو گے تو اللہ تمہیں زندگی دے اچھا بھی میں یہ بات کرنے لگا ہوں کائنات میں ایک پرسنالٹی لاؤ میرے لیے سامنے ایک شخصیت لاؤ جس کے بارے میں اللہ نے کہا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ کہ میں تمہارے لیے اس کو نمونہ بنایا نقشے میں یہ دیکھیں یہ مسجد کا خوبصورت نقشہ ہے اگر اس کے نقشے میں نقص ہوتا تو مستری کا اس میں کوئی قصور نہیں جو آپ نے نقشہ دینا ہے اس نے اس کے مطابق بنانا مستری ان پڑھ بھی ہوئے نا تو نقشہ ویکھ کے چیز صحیح بناتا ہے کیونکہ انہوں ایک روڈ سمت مل جاندی کہ تو ایس روڈ تے رہنا ہے جدو انہوں روڈ میپ مل جاندہ ہے نا تو وہ سیمپل دیکھتا ہے وہ بیبیاں گلیچہ ہوندیاں نے کنے رنگ لگے ہوندے کلین چ رنگ بھری ہوندیاں انہوں ویکھ کے بیبیاں تے ایف اے پاس بھی نہیں بی اے پاس بھی نہیں میٹرک بھی نہیں پرائمری بھی نہیں بولو کئی بیبیاں پڑھ ہوندیاں گلیچہ ہوندیاں تے وہ رنگ بھری ہوندیاں میں آج یہ 15-20 منٹ جو جمعے میں پہلے حضور کی شان پہ لگائیں میں نے ایک بڑا اہم مسئلہ بیان کرنا ہے کہ آپ نے وہ بھی ڈائریکشن مصطفیٰ سے لینی ہے تو اس لیے پہلے میں یہ بیان کیا ہے میرا کوئی مقصد تھا بیان کرنے کا کہ میں لوگوں کی ذہن سازی کر لوں پہلے کہ جو بھی مسئلہ ہو ڈائریکشن کس سے لینی ہے مصطفیٰ سے لینی ہے اگر یہ دیکھیں یہ فوج گزرتی ہے نا تو ان کا ایک چھوٹا سا بورڈ لگا ہوتا ہے وہاں لکھا ہوتا ہے جناب اعلیٰ ورشن وہ تیر کا نشان لگا ہوتا ہے وہ اس کو کاپی کرتے ہیں جدھر جدھر جاتا ہے وہ اپنے نقشے پہ فوج چلتی ہے تو کامیاب رہتی ہے نقشے پہ چلنے والا ڈسپلن کا پابند ہو جاتا ہے اللہ نے اسی لیے تو کہا ہے کہ میرے نبی کی امت جیسی دنیا میں امت نہیں ہے یہ جو بھی کام کرتی پہلے مصطفیٰ کو دیکھتی ہے میرے نبی نے کیا ہم آوارہ نہیں ہیں عربی میں مسلم اس اونٹ کو کہتے ہیں جس کے ناک میں نکیل ہو اور وہ مالک انہوں جتھے بٹھائے اے میرا چند سعودیہ رہ کے انہوں پوچھنا جا وہ نک چ نکیل ہوئے وہ مالک انہوں کہے اچھ بیٹھ جا اجلس وہ بیٹھ جاندی تمشی تے وہ چلن لگ پیندی تے تسی کنے بیٹھے جے ایک اونٹ بندے دے اشارے تے بہندی ہے نکیل او دے ہاتھ وہ آندی ہے جدے ہاتھ میری نکیل ہے میرا مالک ہے ایڈا وڈا اونٹ مالک دے کہن تے بہ بھی جاندا اٹھ بھی پیندا ہے اونج کوئی بھاگ وہائے ہن نہیں پوے آ قربانی والے دن ویندی جے کوئی پاؤندا جڑا انہوں پٹھے پاؤندا وہی پاؤندا ہے
میں اونٹ لیا میرے کو نہ پوے وہ میں باہروں منگایا اپنا بھانجا انہوں کہا بھی بٹھا وہ بھی پٹھے پاؤندا سی انہوں تے او جناب بھتیجے میں کہا بھی کر انہیں انج کیتا تے وہ بیٹھ گیا یہ مطلب جہدے نک چ نکیل ہوئے انہوں عربی چ مسلم کہندے ساڈے نک چ نکیل کملی والے دی غلامی دی وما آتاکم الرسول فخذوا جو میرا نبی دے پکڑو جدے تو منع کرے رک جاؤ اینو مسلم کہندے علامہ اقبال نے ایویں نہیں نہ کیا انہوں نے کیا ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے یہ کبھی شعر سمجھا کرو کیلے بہ کر اس میں کیا راز ہم تو دنیا میں ہی اپنی باتیں کرتے رہتے ہیں عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ ضلع قصور دے باسیو سٹی قصور دے باسیو تسی بھی ذرا دھیان نہ سن لو احمد مجتبیٰ محمد مصطفیٰ نو ماننے والوں گلبرگ کی جامعہ مسجد میں آنے والوں یہ کتنا خوبصورت مینار ہے مسجد کا اللہ بنانے والوں کو جزا دے مگر میں میناروں کے ویسے خلاف ہوں مگر اس مسجد کے مینار کے خلاف نہیں کیوں یہ امیروں کی مسجد ہے کلونی بھی امیروں کی ہے امیر مینار بنا تو کوئی بات نہیں محلے میں غریب رہتے ہوں وہاں مینار پہ اتنا پیسہ نہیں لگانا کیونکہ اس محلے میں کتنے یتیم رہتے ہیں کتنی بیوہ عورتیں رہتی ہیں وہ محلے کی مسجد کا میں معاملہ کہتا ہوتا ہوں مگر یہاں سارے امیر رہتے ہیں اور مینار بڑا خوبصورت بنا ہے اللہ قبول فرمائے یہ مسجد کی جناب اللہ رونق اور مسجد کی جناب کی پہچان ہے لفظ بڑا قیمتی پیش کرنے لگا ہوں میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ گلاں بڑیاں ایمان والیاں میرے نبی تو ڈائریکشن لئیے نا اج بیٹی پیدا ہوندی ہے کوئی کسی نو فون نہیں کردا یار میرے گھر بیٹی پیدا ہوئی ہے اج بیٹی پیدا ہوندی ہے کوئی بندہ مٹھائی دا آرڈر نہیں دیندا کیوں جی میرے گھر بیٹی پیدا ہوئی ہے سنیا جے ذرا دھیان دینا اللہ جاندا ہے تیرے کردار کیسے نے اجے منڈا پیدا بھی نہیں ہویا الٹرا ساؤنڈ تے خوشیاں مناون لگ پینا میں بیگم دی سیوا بہتی کرن لگ پینا میں کئیاں سساں نو ویکھیا ہے نا اپنی بہو دا جی الٹرا ساؤنڈ کراؤن جان رستے میں پانی بھی پوچھتی ہیں جوس بھی پوچھتی ہیں بہو آپ کو سانس چڑھا تو بیٹھ جائیں مگر جب الٹرا ساؤنڈ کرا کے واپس ہوندیاں نے کہ لڑکی پیدا ہونی ہے سس نے رستے چ کدی جوس نہیں پوچھیا کدی بہو نو نہیں کیا بیٹھ جا سانس لے لاؤ یہ ہمارے رویے ہیں یہ ہمارے رویے میرے نبی نے فرمایا الفاطمہ بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے میرے نبی نے بیٹی نو دل دا ٹکڑا کیا ہے کوئی بندہ لے آئے کہ میرے مصطفیٰ نے کسی اور نو دل دا ٹکڑا کیا ہوئے میرے نبی نے فرمایا میرے نبی کریم ممبر تے آئے نے ایک دن میرے نبی دے بیٹی نو دکھ پہنچیا تے بیٹیاں دے آنسو ماپیاں دے کلیجے کھول دیاں نے بیٹیاں دے آنسو ماپیاں دے جگر ہلا دے دیاں نے بیٹی دی زبان آنسواں چندی ہے بیٹی بول دی نہیں آنسو گیرے تے باپ سمجھ جاندہ ہے میرے لال نو دکھ ملے یہ بیٹیاں بولتی نہیں صرف اپنے بابا کے سامنے آنسو گرا دیتی ان کے آنسو زبان رکھتے ہیں سیدہ فاطمہ مصطفیٰ دے سامنے آئیاں میرے نبی دے ویکھیا نا میری بیٹی دکھی ہے آپ نے کچھ نہیں کیتا ممبر تے آئے فرمایا ایوہ الناس اے انسانوں ایوہ الناس اے انسانوں میرے نبی ممبر تے بیٹھے نے فرمایا الفاطمہ بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جن نے میری بیٹی فاطمہ نو دکھ دیتا گویا انہیں میں محمد نو دکھ دیتا ہے اللہ جاندا ہے تیاں دے دکھ ماں پیاں نو زندہ قبری پہنچا دیندے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی تاندے جدی ایک دی دکھی ہوئے خودی چاد دکھی
हो जाती है। ਧੀਆਂ ਦੇ दुख मापिਆਂ ਨੂੰ जिंदा कबरी पहुँचा देंदे ने। ਧੀਆਂ मास बोटियां नहीं खांदियां, खांदियां रोटियां ही ने। पर मजा की है, ਧੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ने दौलतां बगानियां। साडा केड़ा जोर बाबला जदों चढ़न ਧੀਆਂ ਨੂੰ। मैं एक दिन अपने घर गया, मेरी बेटी कहने पापा ये जूता पीछे उतारो। मैंने बोला जी बेला बेटा क्यों? पापा मैंने अभी सफाई की। मैं कितनी देर गल न ला के रोया। तो ये मैनू पता वे मैं मकान छड़ जाना है, मैं सफाई नहीं करांगा। मैनू पता वे मैं दुकान छड़ जानी है, मैं सफाई नहीं करांगा। मैनू पता वे मैं पहली छड़ जानी है, मैं खाद नहीं पावांगा, किराया नहीं मारांगा, खाल नहीं खालांगा। पर बेटियां भी अनमोल रिश्ता है। पता बाबल दा वेड़ा छड़ जाना है, पर बाबल दे वेड़े रोज साफ कर दियां ने। बाबल दे घर दे कमरे रोज साफ कर दियां। भरा दे जुत्ती दे तस्मे खोल दियां, जूता पालिश कर दियां ने। धीयां हुंदियां ने दौलतां बगानियां। साडा केड़ा जोर बाबला जदों चढ़न। आज ससुरालियां नूं पता चल जे फुल्लां दी सेज ते पलीए ते कदी दुख ना देवन। ए फुल्लां दी सेज ते पलदियां ने धीयां। पुत्तर नूं चंड मार ली दी, धी नूं नहीं मारी दी। पुत्तर नूं झिड़क लईदा, धीयां नूं झिड़किया नहीं जांदा। मैं देखिया ना, मैं बेटियां वाला तू भी बेटियां लाए। धीयां हुंदियां ने दौलतां बगानियां। साडा केड़ा जोर बाबला जदों चढ़न धीयां नूं जवानियां। मापे देंदे तोर बाबला नीवीं पा के उत्थे तुर जांदियां। जिथे देंदे तोर बाबला उच्चा कदी भी नहीं। बाबल अगे बोलियां बगाने हाथ डोर बाबला। वाह दुनिया दया सोने रब्बा एक ही खेड रचाई। किथे मेरियां जाइयां जमियां, किथे बाग फड़ाई। जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे। मासियां पुपियां ताइयां छड़ के डोली दे विच पै गईयां वे। बाबल मेरियां गुड्डियां तेरे वल रह गईयां। एक मेरी गल आंदे पुत्रो उठे लवा लो, किते कुड़ियां हिस्से ना लै जाण। एडियां जुत्ते नूं बेटियां पैड़ियां लगदियां सी। जमदियां नूं किसे टोए च नप देंदा हो, जमदियां नूं किसे नहर च रोड़ देंदा हो। ना कुछ देना पैंदा ना लैना पैंदा हो। पर एक मेरी गल याद कर ली, पुत्त कपुत्त हो जांदे ने। धीयां मापियां दियां बीमारियां साम लैंदियां ने, धीयां मापियां दे जनाजे साम लैंदियां ने। पुत्तर 2 मिनट रोंदे ते चुप कर जांदे। इत्थों टैलीफोन आवे धीए तेरा बाबल अल्लाह नूं प्यारा हो गया है। रात ही मुल्तानों तुर पैंदियां ने, रात ही खाने वालों तुर पैंदियां ने, रात ही लैलपुरों तुर पैंदियां ने, रात ही कसूरों तुर पैंदियां ने। आ तेरा ललियानी दूर ते नहीं, सवेरे तुरंत 15 मिनटां च ललियानी पहुंच जाईदा है। पर रात ही गड्डी लैके तुर पैंदियां ने। सारे रात गड्डी चोपा वे धीयां रोंदियां आउंदियां ने। एडे दर्द नाल रोंदियां गलियां दे कख रवा देंदियां। लोकी समझ जांदे किसे दी जम्मी आई, लोकी समझ जांदे किसे दी मां जाई आई। आम दरवाजे ते खड़ियां होंदियां। सारे रात गड्डी चुप आवे, धीयां रोंदियां आउंदियां ने। एडे दर्द नाल रोंदियां ने, गलियां दे कख रवा देंदियां ने। वे बाबल साडा चिड़ियां दा चंबा, असी उड़ पुड़ जाना। वे बाबल तेरे नाल ते साडियां बहारां वसदियां सी, तेरे नाल ते साडे पेके वसदे सी। मैं वेखिया वे सारी रात पुत्र सिगड़ भी ला लेंदे, हुक्का भी पी लेंदे, सिगड़ भी पी लेंदे, अखबार भी पढ़ लेंदे, मोबाइल ते गल भी कर लेंदे। अंदर बाप दी मैयत पई होवे पुत्र गल भी कर लेंदे ने। मैं वेखिया जे धीयां मंजी नहीं छड्डदियां जद तक बाबे दी मंजी ना तुरे पानी नहीं पीदियां। मंजी चुकन लगी है ते गशां पै जांदियां, पावे फड़ लैंदियां। मैनू बंदियां दे मौलवी जी ये
یہ جذباتی کام کیوں کرتی ہیں؟ میں کہا نہیں وہ چلے آؤ انہاں دی فلم چے جا کے سوچ تیری بادشاہی لٹی جائے روویں گا کہ ہسیں گا؟ کہندا جی رواں گا۔ میں کہا انہاں دی بادشاہی جا رہی ہے رون کیویں نہ؟ میاں دیاں بادشاہیاں بابل نالے رات 8 بجے سویں 10 بجے اٹھے کوئی نہیں پوچھتا 12 بجے اٹھے کوئی نہیں پوچھتا ادھروں اکھاں میٹن دی دیر پرجائیاں اکھنا اٹھ کے بانڈے مانجیا کر تیری بادشاہی قبراں چ جا ستی ہے کیوں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دھیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال تیرا کرما چنگا لگدا تیرے سونے ساواں نال بھابیاں ویکھ کے مکھ چموڑے ویراں کوریاں پائیاں نے تیرے ویڑے نو سامبن والیاں اجنبی اجے آئیاں نے جملہ بڑا درد والا کہن لگا ہے جدو باپ دی منجی تر دیئے تیاں دے حق مار کے نہ مری انہاں بیٹیاں دے حق دے کے مری نہ پتر پوچھ دے نہ نواں پوچھ دیاں نے کیوں میں جملہ کہن لگا ہے ٹور چلے باغ دا مالی پچھے گلشن رہنا خالی سب رکھان شور مچایا نالے چڑیاں دے چرمٹ پایا نہیں دے صدا چمن دا والی سب روندے نے پالو پالی میں جملہ تھے کماں تے لفظ سنیا جے تے آنر روندے آوے کشریک وی بوے ٹولیں دے بن ماواں دے کامی ٹکڑے کھول دے روندے آوے کہ شریک میں بوئے ٹولے دے بن ماواں دے کامی ٹکڑے کھولیں دے اپنی ماواں والی تھا کوئی بندہ نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے اپنی باپوਆਂ والی تھا کوئی بندہ نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے پوندیے پھٹے پرانے کپڑے تن تے پوندیے بھکھیاں رہ کے لوکو پتر جوندیے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندیے بھکھیاں رہ کے لوکو پتر جوندیے ودی کٹی جے مل جاوے تے کھاندی ودی کٹی جے مل جاوے تے کھاندی ندی نیلا چوں ہنجو بن کے وگدی ماپیاں باجو دنیا سنجی لگ دیئے اج روندیاں تیریاں جائیاں کر آجا امرانیے
اج ماواں بھی بڑیاں ظالم ہو گئیاں نے میں دیکھیا ماواں دے رتبے تے بڑے اچے نے پر ظالم ہو گئیاں نے ہتھی اپنیاں بیٹیاں دا حق پتراں نوں دواؤندیاں نے آدیاں تیو حصہ لا دو پراواں دے نام نہیں تے تانوں اے نہ ملنا کوئی نہیں پہنے ماں ہو کے ظلم نہ کر عورت ہو کے عورت نو ظلم نہ شکار نہ بناؤ تیرے بیٹیاں نے حق لے کے بھی راضی نہیں ہونا اللہ دے نبی فرماندے نے جڑا کسے دی ایک گھٹ زمین تے قبضہ کردا ہے 7 زمیناں دا اگ دا توق بنا کے او دے گلے چ ڈال دتا جائے گا میرے نبی کول ایک بندہ آیا کہندا سونیا نبیاں اے دا جنازہ پڑھا دو آپ فرماندے نے اے دا قرض لینا دینا دسو سونیا اے دا قرضہ 2 دینار ہے آپ فرماندے نے میں دا جنازہ نہیں پڑھانا میرے نبی دے یاران دے سونیا میں قرضہ اتار داں گا آپ فرماندے نے ٹھیک میرے نبی نے جنازہ پڑھایا او دے گھر چلے گئے آپ فرماندے نے بیلیو او دا قرضہ اتاریا کہ نہیں کہندا سونیا ابھی تے نہیں اتاریا کل اتاراں گا تو ہاتھ دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے مازاد دے کاجل والے عالم نشہ دے سینے والے حلیمہ دے راج دلارے احمد مجتبہ محمد مصطفیٰ فرماندے نے اے دا قرضہ اتار اگلا دن آیا نہیں اتاریا اگلا دن آیا اتار دیتا میرے نبی فرماندے نے بیلیا قرضہ اتاریا ہونے اج اتاریا تو بیٹیاں لی زحمت ہے تیرا مرشد نوجی مردیاں لی رحمت ہے تو اپنی جمی دا حق نہیں دے رہا دالتاں چ بھیج رہے ہیں چلیا تیرا نبی مردیاں دے حق واسطے او دے گھر جا رہے آپ فرماندے نے آج تیرے پرا دی قبر ٹھنڈی ہوئی قصوریہ دسو قبرستان مدینے دائے جنازہ مصطفیٰ نے پڑھایا پڑھیا صحابہ نے پڑھایا مصطفیٰ نے نبیاں دا سردار رسولاں دا سردار کائنات دا سردار امام الانبیاء جدے کہن تیرا بنے امت بخشنی ہے او دس گیا ہے جڑا کسے دے 2 دینار مارے او دی قبر چ اگ بلے گی جڑا تیدیاں 2 کلانا رگڑے مسیح چ پاویں ٹیلاں لواوے بخشیا نہیں جانا اے پنڈاں دے مولویاں نو بڑی پھینٹی پینی جڑے پنڈاں دے مولوی جمعے رات تے جمعے نو گرائی کر دینے یا اللہ چودھری انہاں 50 روپے کلے نے بخشی پر مولوی کدی سپیکر چ بھی کہے چودھری جی اللہ تاڑے 50 بھی قبول کرے پر جڑیاں تھی دیاں 6 کنالاں رگڑیاں نے اللہ نے تانوں ڈسکا پھیرنی آئے قبر چ روٹا ویٹر پھرنے نے قبر چ تانوں سواگے پھرنے نے اوتھے کیما ہونا ہے کوئی کہہ کے تے وکھاوے مولوی اللہ جاندا اے گل کہن لی جگرا چاہیدا ہے اے گل کہن لی جگرا چاہیدہ ہے ویڑا گل پر کلونی چی تجد پڑے اتقاف کرے نمازہ پڑے روزہ رکھے جڑا اپنیاں پہنا تے پراوان دے حق دا نہیں کردہ او دی کوئی نماز قبول نہیں اللہ اندہ میں اپنے حق معاف کرداں گا پر بندیاں دے حق میں اپنے حق معاف کرداں گا پر بندے دے حق معاف ان لو تیانل ایک بندہ کھڑا آئے گا قیامت نو وامتاز الیوم ایوہ المجرمون اللہ دا قرآن اندہ وطارنا سسکارا وما ہم بے سکارا ولیکن عذاب اللہ شدید وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ لِلَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ الْقَارِيَةُ مَا الْقَارِيَةُ وَمَا أَدْرَاكَ مَا الْقَارِيَةُ يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ بے نیاز دا قرآن اندہ اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا اللہ بے نیاز دا قرآن اندہ دنیا چے انہا بادشاہ ربی کالا شدید او دی پکڑ بڑی دردناک ہے انہا للہ و انہا راجعون مسلمانوں قصوریوں میرے نبی فرمان دینے اللہ دے دربار چیک بندہ پیش ہوگا تجد گزار داڑی رکھی ہوئے گی ضلع قصور نہ دا تلق ہوئے گا اللہ پاک فرمان گے شکلوں تے بڑا نیک لگ دائیں ڈاکوان دی لین چکیوں کھڑا میں یہ بندہ اپنے منہوں کہے گا کوئی کہے گا میں دکان لٹی کوئی کہے گا میں اپنا جی زمیندار لٹیا کوئی کہے گا میں تاجر لٹیا
لٹیا کوئی کہے گا میں رائی نو لٹیا اے تہجد گزار اتکافی نمازی پرہیزگار بڑا ہی اچا ایمان والا دنیا دے سامنے اقرار کرے گا جتھے نبی بھی ہون گے رسول بھی ہون گے اولیاء اللہ بھی ہون گے علماء کرام بھی ہون گے محدثین اعظام بھی ہون گے جتھے بڑے بڑے امام شافعی امام مالک امام ابو حنیفہ رحمہ اللہ امام احمد ابن حنبل بڑے بڑے امام ہون گے اتھے جناب جی ناصر مدنی بھی ہوئے گا قاری یوسف صاحب بھی ہون گے اتھے پوری مسجد بھی ہوئے گی صوبے دار صاحب بھی ہون گے اتھے ساری دنیا ہوئے گی اللہ پاک نے ایسا نظام بنانا ہے ایک کال کریے تے کانفرنس کال ہو جاندی ہے اللہ نے اس دن کانفرنس سسٹم چلانا ہے ایک بولے گا ہر ایک دے کان چ آواز جائے گی ایک بولے گا ہر ایک دے کان چ آواز جائے گی اے بندہ کہے گا مالکا میں بالکل تہجد گزار میں نمازی پرہیزگار پر ڈاکواں چ کیوں کھلوتا ہے کوئی کہے گا میں فلانے لٹیا کوئی کہنا میں فلانے لٹیا ہے اے بندہ کہے گا قصور دا مالک میں اپنی سکی بیٹی نو لٹیا سی کی پلے روے گا قیامت نو دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی کر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دے وہ دیاں تے تیرے نال ہی پیار سی انہوں نے تکیا ہی تیرا سی جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و دماغ مسلم نہیں تو کچھ بھی نہیں خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا مجرم والے ایک بابا بہت ہو گیا ہوں یہ جنازے بڑے بڑے لوگ شامل نے آندھا لوگوں میں 12 لاکھ روپیہ لینا ہے میں دا جنازہ نہیں پڑھن دینا یہ بیٹے بھی چپنے یہ برا بھی چپنے ہوں دسو نا 12 لاکھ دا مسئلہ ہے کون کھڑا ہوئے پھر وہ 12 لاکھ روپیہ بھی شے ہوندی ہے نا یہ بیٹے بھی چپنے یہ دا اپنا جی بیٹے بھی چپنے یہ برا بھی چپنے یہ ایک بیٹی ہے انہوں پتہ لگا دوڑی دوڑی آئی آندھی وے میرے بابل دیاں بیلیاں قرضہ میں اتار دانگی میرے بابل دی میت نہ روک آدھا نہیں مینوں ہونے چاہی دائے انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں انہیں ہتھاں دیاں مدریاں اتار دیتیاں ہتھاں دے کڑے اتار دیتے آدھی لہوے میرے بابل دی ابھی تے میں اتنے چھوگی ہیں قرضہ میں اتار دے وانگی بابا اچھی اچھی رون لگ پیا آدھا لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے آدھا لوگوں میں نو مر لگیا کہہ گیا سی میری مانت میرے وارثانو دیوی جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے یہ دے پترا آکھنا سی میں وارث ہے یہ دے پراواں آکھنا سی اسی وارث ہے پر میں ویکھنا سی مویاں دا کون وارث بندا ہے آندا اج پتہ لگا ہے تیاں کر ماپیاں دے رحمتاں ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں 9 انچ دی دوار تے نال دے کمرے چ پتر نہیں پوچھ دے تے تیاں ملتان وے آئیاں تے فون کر دیئے ابو مینوں راتی نیند نہیں آئی میں پوچھا میرا بابل خیر نہ لیکن سورے بہ کے بھی دھیان پہ کیا دا وہ سورے بہ کے بھی دھیان پہ مولا علی پاک دس دن شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کہندے میں 6 مہینے نبی پاک تو بعد سیدہ فاطمہ نو ویکھے آئے ایک دن بھی مسکرائی نہیں ایک دن بھی مسکرائی نہیں مصطفیٰ دے دنیا تے جان تو بعد ایک دن بھی نہیں مسکرائی وہ میرے بچوں میرے بزرگوں تیرا منڈا تے قبر تے نہیں جاتا تے تیاں ساری عمر آدیاں جا پتر اپنے نانے دے نا دے مسیح پہ دے جا پتر اپنے نانے دے صوبے دار صاحب پوچھ لیا جو کئی بار بھیج دیا نہیں اب میرے ابو دے نام دے پہ
سورے جا کے بھی نہیں بھول دیا انہاں نلائکاں نو حصے دے دے جے دھیاں دے جڑے نلائک تیری بستر بھی گندا آج میں نہ نلائکاں نو پوچھنا چاہنا ہے بیگم دے کمرے سلا کرانا بیگم دے کمرے ٹیکچر کرانا بیگم دے کمرے چ ماسٹر مولٹی فارم بیگم دے کمرے چ کول اینڈ ہیٹ اے سی بیگم دے کمرے چ میرا جی ٹیچ بات بیگم دے کمرے چ اچھا جناب والا سپرے بیگم دے کمرے چ جناب کنیاں سہولتاں کوریا دا کمبل جنہ ماپیاں دے قدم جنت انہاں دے کمرے بھی گندے انہاں دے بستر بھی گندے انہاں دے سرانے بھی گندے تانوں جمعے چ میں قسم پاتی جے تانوں اللہ دی قسم پا دیتی جے سارے جمعے تو بعد جا کے ویکھنا ہے تیری بیگم دا بستر سونا ہے یا جمن والیاں دا سونا ہے تینوں قسم پا دیتی ہوں جمعے دے وچ میں تو جا کے ویکھنا ہے جے غیرت آ جاوے غیرت والا بی پی ہیپر ہو جاوے تے سناب جی مارکیٹ قصور چ جاویں وہ تو چنگی رضائی چنگا کمبل چنگی بیڈ شیٹ چنگا تکیا لے کے آویں بیگم دی پیٹی چونا کڈی تاکہ اگلی سڑو مرو بھی نہ کرے کاٹ کے لے آ کے بچھاویں ماں پوچھے بیٹا ایک ہی گل ہے ماں ہاضا ایک ہی ہے واٹ از دس یہ کیا ہے آکھی اماں مدنی نے ستی غیرت جگا دیتی ہے اما میں پھلا سا کیوں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے اے جے کہندے جے ماں پیو بخشیا جائے پوری مسجد جمعے چ اے لفظ کہہ دوے ایتھے ہی بخشیا جاؤ مجھے پہلا کلمہ سکھایا لبی تاڑے اینے لفظ نال اگر گواہی ہزاراں چ پہ جائے مسجد جامعہ پری پئی ہے تے ماں پیو بخشیا جاؤ ایکرا گواہی پا دو مجھے پہلا کلمہ سکھایا یہ سبھی آواز گونجے آج گواہی پڑھ جائے زندہ مردہ ماں پیو بخشیا جاؤ کہ کلمہ توحید سانو ماں نے سکھایا ہے مجھے پہلا کلمہ وہ چاہتے تھے میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں جس دن بیگم بوے ڈائننگ ٹیبل تے چینی تے میلا مائن دے سیٹ لے کے تے چمچے بھی بہترین تے ماں بیٹھی ہوئے بوئے تے منجی دے لاگے روٹی رکھی ہوئے فقیرہ طرح ادھر ماں دا بازو پکڑ کے ٹیبل تے بٹھا کے پتران تے بیگم چے شعر پڑھنا ہی وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتی ہے ماں تھپک کر سلاتی ہے ماں جیڑی بازو دا تکیہ بنائے آج انہوں چنگا سرانا بھی نہیں دیتا چلے انہیں تے بازو دا سرانا بنایا وہ جنہ دودھ دے کے پت پالے آج پانی نو ترس دے وہ انہوں تے نو دودھ دے کے پالے قصوریا کدی آج دے جمعے نو تو یاد رکھیں تیری زندگی چ انقلاب آ جائے تو آج دی گفتگو نو اگر دل دی دنیا چ لے جائے میرے گھر چ انقلاب آ جائے تیری اندر ستی غیرت چ انقلاب آ جائے تیرے سوئے ایمان چ انقلاب آ جائے تیری بستی چ انقلاب آ جائے تیرے دل دی دنیا چ انقلاب آ جائے یہ غازی تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی خدا کے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا یہاں جینے پہ پابندی وہاں مرنے پہ پابندی علامہ اقبال نے کیا لفظ کہا خدا کے آزاد بندوں کو یہ دنیا سے کیا پیار ہوتا یہاں جی نہیں سکتے وہاں مر نہیں سکتے اللہ کہتا ہے یہاں میرے لیے جینا سیکھ لے قیامت کو مرنے نہیں دوں گا ساری زندگی جنت کی زندگی عطا کر دوں گا بس یہاں کا جینا میرے تابع کر دے
जहाँ जीने पे पाबंदी वहाँ मरने पे पाबंदी। अगर वहाँ की ज़िंदगी खुशी लेना चाहते, लफज सुनिया जे ध्यान नाल खुलिया वाले दे अंदर हदीस कुरान मेरे नबी ने फरमाया है, बेटियां जड़ियां ने डाल हुंदियां ने, बेटियां डाल हुंदियां ने, मैं दुनिया च तुहानू विखा देना है। वो तो दोज़ख दे दरवाजे की गल है ते फैसलाबाद की गल है। हरा सुनिया जे ध्यान नाल, कभी 5 मिनट को उत्ते हो जिनको डर तो नहीं लगता। हरा गप सुनो, क्योंकि मैं तुहाडे कोल बड़ा जनाब जी डरना है, क्योंकि साडी कौम कोल दीन वास्ते टाइम लेना बड़ा मुश्किल है, और दुनिया वास्ते जिन्ने मर्जी घंटे ले लो टाइम। लफज बड़ा कीमती, जरा सुनिया जे दर्द वाला है। मैं हदीस पाक तो बड़ा मुतासर, मेरे नबी ने फरमाया बेटियां दोज़ख दे दरवाजे अगे खड़ियां हो जाणगियां ते मैं दुनिया दा एक दरवाजा विखाउणा है। इस बंदे ने वेख्या ना, घर दियां लड़ाइयां नहीं मुकदियां। इन्हें अपनी बीवी नूं क्या कर्मां वालिए, कहंदी है बोल मेरे सिर दिया साइयां, कहंदा तेरी मां आवे ते तू बुआ नहीं खोलना, मेरा मां प्यो आवे ते मैं बुआ नहीं खोलना, ते वखरे रहने आ। वो चले आज मापियां तो बिना तेनू घर सोने लगते ने। इत्थे सूबी वली मोहम्मद गुजरे ने फतूही वाले च, आ तुहाडा गंडा सिंह बार्डर दे नाल फतूही वाला ते सूफी वली मोहम्मद बड़े ने। एक बुजुर्ग गुजरे, वो अपने बेली वली मोहम्मद नूं मिलन गए। आंदे वली मंदा परेशान बैठा है, कहंदे ने जी घर च औलाद नहीं, रौनक कोई नहीं। चलिया तेरे बिलों ते बाबियां नूं मकान रौनक नहीं लगती, ते तू बुढ़िया नूं कढ़ के आना मेरा घर सोना लगता। बुढ़िया भैन तेनू घर सोना लगता है। मैं 8-8 दिन घर ना लावां तो मैंने फिक्र नहीं होंदा मेरी मां बैठी का। मेरी तबलीग च हिस्सा मेरी मां का है। 8 दिन भी घर ना जाओ मैनू खबर ही नहीं होती, कोई आए जाए मां मेरी नहीं सामना। तो मैं एक ही गल ज़हन च रखदा है, जब तक ये बादशाह रानी जिंदा है ना, ये साड़ी बादशाह है। और रब दा रूप अल्लाह ने जमीन ते माँ प्यो नूं किया जी, रब भी पालने वाला ते माँ बाप भी पालने वाला। अल्लाह मैं सदके जावां, गल बड़ी वड्डी है। कहंदा ठीक है, तेरा माँ प्यो आवे तू नहीं खोलना, मेरा आवे मैं नहीं खोलना। उन्हें कहा ठीक, सुख चाहिए। उन्हें कहा ठीक। एक दिन आया कि लड़के दे माँ बाप आए मिलने वास्ते, दूल्हे ने इनकार कर दिता, बुआ नहीं खोलिया, दिल ते पत्थर रख लिया। इन्हें माँ बाप नूं रोंदियां वापस कर दिता। औसत अबवाबुल जन्ना, बाप जन्नत दा दरमियाना दरवाजा है। ओए गड्डी ते लिखिया कर मेरे माँ बाप दी दुआ है, कला माँ दा ना लिखिया कर, क्योंकि माँ घर च बादशाह है ते बाप बाहर ते घर च बादशाह है। क्यों? अल्लाह ने हाकम बाप नूं बनाया है। कोई वापडा दा खंबा वेखिया ही ना, तारा लाउण वास्ते उत्ते बाप ही चढ़दा है। अड़ी गड्डी झूठदा है ना, तेरे अब्बे ने कमाई, माँ ते घर तेनू सिर्फ पका के खवांदी, आटा तेरे अब्बे ही लियांदा है। ओए बाप नूं लग ना करो। कई मेरियां भैणां कमलियां आंदियां ने प्यो रखना जे कि माँ रखनी, तो कमली औलाद आंदी असां माँ रखनी। चले होए क्या करो, असा माँ भी रखनी ते बाप भी रखना है, क्योंकि तेरे कदमां च जन्नत है, वो जन्नत दा दरवाजा है। ओदे बिनों भी जन्नत नहीं जा सकते, तेरे बिनों भी जन्नत नहीं जा सकते। कई मेरियां कमलियां भैणां कहंदियां ने कि मैं तेरे बिनों मेरी लाज जवान हो गई है, रह लांगी। नहीं भैणे, खामद हड्डियां दी मुठ बन जे ना, सुक सुक के तीला हो जाए, मंजी ते बीमार पिया होवे, तू सुरखी पाउडर ला के लहंगा पा के बाजार जाए, कोई तेरे वाल उंगल नहीं चुको। उन्होंने पता है चौधरी होना दी बीवी है, फलाने दी बीवी। ते जिदन चौधरी अखां मीट गया ते तू तज्जत गुजार भी होए ते सोहने कपड़े पा के बाजार गई, तो लोग आखना इहदा कम की है ते बेवा है, लोग उंगल चुकनी है। खामद हड्डियां दी मुठ भी होवे ते भैने तेनू इन्ना सहारा ही कोई तेरे वाल उंगल नहीं चुकदा। कई बीबियां खामद कम कुम छड़ जे ना तो निकम्मा समझदी, कलमा पढ़ के दसो, कई विच दुखी बैठे हैं। सच्ची गल कर रहे हैं, मेरियां सीधियां गल्लां हुंदियां खरियां नहीं भैने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, औरत नफली रोज़ा भी रखे ते अपने खामद नू पुछ के रखे।
اتنی شان ہے خامد دی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بھی فرمایا، سرکار نے میرے مصطفیٰ فرماندے نے جڑی بیوی خامد نو آندیاں ہی بسم اللہ کہہ کے دروازہ کھولے، وہ ایک دروازہ سائیں دا کھولے، اللہ 8 دروازے جنت دے او دے لی کھول دیندا ہے. اوے مرنے ہو اپنے لی تے سبحان اللہ کہہ لو نا. تسی کڈے قسمت والے ہو، تہاڈی بیوی تانوں ایک بار بسم اللہ کہے تے مسکرا کے بوا کھولے تے اللہ جنت لی او دے 8. مولوی لی ایک دروازہ ہے، روزے دار لی ایک، حاجی لی ایک، نمازی لی ایک. تے جیڑی میری بہن خامد نو مسکرا کے ویندی ہے نا، اللہ کی قسم اٹھاتا ہوں اگر یہ میریاں بہناں روز خامد نو آندیا مسکرا کے ویکھن، قسمیں موبائل چ پاسورڈ بھی نہیں لائے گا، جتھے مرضی پیا ہوئے ویکھے گا بھی نہیں، کیونکہ انہوں کرماں والی نے وہ سکون دتا ہے جڑا انہوں باہروں لبنا. جدو گھروں سکون لب جے تو چولہے پاؤنا انہیں لوکاں دے نمبران نہیں. بھੈਣੇ اپنے چ بھی غلطیاں نے، ساڈے گھر چ بھی جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا. ایتھے ماں بھی انی، تھی بھی انی، پت بھی انا، انا جوائی رب نے سانو پاگ لایا گو 9 بھی انی آئی ہے. تے ٹبر انیاں دا ہو جاوے تے کرے کی بندہ. میریاں گلاں ہوندیاں سیدھیاں کھریاں گلاں نے، جمعے چ نوٹ کر کے لے جاؤ. ماں تے باپ تے بیوی تے بیٹی، میں کنے رشتیاں دے تقدس بیان کر رہے ہیں تاکہ تاڑے دلاں چ ایک دوسرے دی محبت. حضور نے فرمایا، حضرت حذیفہ بن یمان حدیث تے راوی نے، بخاری مسلم دی روایت ہے، متفق علیہ حدیث ہے، لا يدخل الجنت قاطع، قطع تعلق کرنے والا جنت چ داخل نہیں ہوئے گا. ایتھے تھیاں نہ رشتے توڑی پھر دینے بھی حصہ ہی نہیں دینا. تے جے لے لیا تے تیرا ساڈا مرن جیون مکا چلیا. جدن تو تی نہ رشتہ مکانا ہے ادن عرش والا تیرے نہ جنت دا رشتہ کٹ دیتا ہے. کتنی وڈی گل ہے. ہر لفظ سنیا جے دھیان نال، او میرے امیرا بڑی وڈی گل ہے. جمعے دا ٹائم ہے، ذرا دل بڑی وڈی سنن والی. انہیں دروازہ نہیں کھولیا، اگلا دن بھی چند دینا ہے تیری بیوی دا ماں باپ آ گیا. ہن شام تک تے بیٹی بھی دروازہ نہیں کھولیا. شام نو ماں دے منہ چ ایک لفظ نکلیا جنہیں بیٹی دے کلیجے نو نرم کر دیتا. آندی اچھا تیے اج رون دی آواز تینو میری بھی سنی دی، میں تے 7 کمریاں چ تیرا رونا سن لینی سا، تے کام چھڈ کے تینو پھڑ کے دودھ پیانی سا. اج دروازے تے تینو میں نظر نہیں آندی. اللہ عمر چ برکت فرمائے. یہ تہاڈی امانت ہے، یتیم خانے تے لا داں گا. کوئی بندہ بھی مینوں اے جمعے چ پیسے دیندا تقریر چ او دی امانت ہوندی ہے. یتیم خانہ جڑا بنایا او دے تے لا دینا ہے. لفظ سنیا جے دھیان نال، او میرے ویرا بڑی وڈی گل ہے، ذرا پلے بن لاؤ. ایمان تازہ ہوے، اللہ راضی ہوے. انہیں بھج کے جا کے خامد کولوں باں چھڑائی تے دروازہ کھول دیتا ہے. خامد بڑا سیانا ہے، لڑیا نہیں بولیا نہیں. کل ویلے دی ہوندی پھل موسم دا ہوندا ہے، نصیب تو زیادہ نہیں ملدا، وقت تو پہلو نہیں ملدا. سن لا بڑی وڈی گل ہے. کہندا دروازہ نہیں کھولیا کوئی گل نہیں، لڑائی نہیں کیتی، تیرے میرے ورگا ہوندا تے آندا اپنے رکھ لئی میرے چڑھا دتے. منہ پھٹ بندے انج بول دے نے. قرآن کہندا ویل لکل ہمزۃ لمزہ للذی جمع مالا وعددہ. ہلاکت ان لوگاں واسطے جڑے تانے مینے دیندے نے. کلمہ پڑھ کے دسو اج دنیا کنے تانے مینے دیندی. تے قرآن کہندا ہے تعاونوا علی البر والتقوی. سورۃ مائدہ اللہ نے قرآن چ کہا تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. نیکی دے کماں چ تعاون کرنا ہے، بریاں کماں چ کہے دا ساتھ نہیں دینا. لفظ بڑا وڈا جے سمجھ آ جاوے پلے بن لاؤ. میرے ویرا بڑی وڈی گل سمجھاون لگائی، اینو پلے بن لویں تے بیڑا پار ہو جائے گا. لفظ سنیا جے دھیان دے نال، میں بڑی وڈی گل جاؤں لگا جے پلے بن لے. انہیں جناب اعلیٰ بیٹا پیدا ہویا خوشی نہیں کیتی، پھر پیدا ہویا خوشی نہیں کیتی، پھر بیٹا پیدا ہویا خوشی نہیں کیتی. چوتھے سال اللہ پاک نے بیٹی عطا کر دیتی. انہیں مٹھیائیاں ونڈیاں خوشیاں کیتیاں. برادری والے کہندے نے یار
بیٹے جمے تے خوشی نہیں کی تھی، اج تھی جمی تے خوشیاں کر رہے ہیں۔ آندا کیکے تے آیا جے دساں گا، کیکے تے برادری جمع کر لی، سجے پاسے سورے بٹھا لے، کھبے پاسے پیکے بٹھا لے، تے آن کے اپنی بیٹی نو گوچ لے کے کھلو گیا۔ آندا برادری والے ہو، اج تو اینے سال پہلے میں تے اپنی بیوی نے قسم کھادی سی، آج تو بعد تیرا ماں پیو ہوئے تے تو بوا نہیں کھولنا، میرا ماں باپ ہوئے تے میں بوا نہیں کھولنا۔ تے جدوں اسا دیکھیا نا میرا ماں باپ آیا، میں دروازہ نہیں کھولیا، اب میری جنت بھی رس گئی، اب میرا جنت دا دروازہ بھی رس گیا۔ کہتا میں بد نصیب ہو گیا، میرے گھر جناب اعلیٰ پھر میرے سورے آئے، میری بیگم نے شام تک تے نہ کھولیا، پھر ماں باپ جان لگ گئے تے انہیں میرا جی دروازہ کھول دیتا، میں طلاق بھی نہ دیتی تے غصہ بھی نہ کیتا، مینوں ڈر لگن لگ پیا، جیسا کرنا ویسا ہی بھرنا ہے۔ میرے گھر پتر پیدا آیا، مینوں خوشی نہ ہوئی کہ میرا بھی بوا بند کرنے والا جم پہ آئے، کہندے دوسری دفعہ پیدا آیا، پھر میں ویکھ رویا، تیسرا پیدا آیا، مینوں ہور ڈر لگن لگ پیا، جیسا کرو گے ویسا بھرو گے۔ یہ اللہ دا قانون ہے نا، جڑا کس تے ظلم کردا میں دنیا چ اونوں دس دینا میں نا، جڑے والے کہندے نے میرے گھر بیٹی پیدا ہوئی تے نالے چومی جا رہے ہیں، نالے روئی جا رہے ہیں، نالے چومی جا رہے ہیں، نالے روئی جا رہے ہیں، گلے لایا ہے۔ آدھا لوگو اج کیوں خوشی کیتی ہے، اج میرا بھی بوا کھولن والی جم پئی۔ اج روندیاں تیریاں جائیاں ہر آجا امارانیے۔ میرے بچوں، میرے دوستوں، میرے بزرگوں، یہ قصور کی زینب قتل کیس آج کتنے بھیڑیے درندے بغیار خنزیر سور لوگوں کی بیٹیوں کو نوچتے ہیں۔ ان بھیڑیوں کو پتہ نہیں ماں باپ کیسی زندگی ہے۔ بھائی مین انصاری یہ قصور کا ہے، جب اس روڑی کے قریب سے گزرتا ہوگا کیا گزرتی ہوگی اس کے دل میں، اج روندیاں تیریاں پینا آویکھ زینب رانیے، تیرا بابل مکیوں آیا تیریاں بازیاں لے کے آیا، ویکھنی تیریاں بازیاں آکھیڑے زینب رانیے، او کھلونے ویکھ کے ماں روئے گی، کھیلن والی نہیں آئے گی۔ آج کتنے بد نصیب لوگ ہیں جو بیٹیوں سے ظلم کرتے ہیں۔ ان بیٹیوں سے ظلم کا تمہیں کیا فائدہ ہے؟ ذرا جملہ بڑا قیمتی ہے، ذرا پلے بن لو۔ دل خون کے آنسو روتا ہے۔ وہ 4 سال کی بیٹی سندھ میں جب پولیس افسر کو کہا ہوگا انکل یہ میں نے کپڑا اتارا، یہ دیکھیں اس درندے نے میرے ساتھ کیا کیا ہے، بتاؤ اس ٹائم کیا بنا ہوگا؟ عرش نہیں ہلا ہوگا، عرش ہل گیا ہوگا، زمین پھٹ کانپ گئی ہوگی۔ اس درندے نے 4 سال کی بیٹی کے ساتھ جو کھلواڑ کیا ہے، پھر اس پولیس افسر کو بھی آئی سلوٹ یوں کہتا ہوں میرے پاس ہو تو میں اس کے پاؤں کی مٹی کو چوموں، جس نے اپنی بیٹی اور اپنی بیگم کو تیار کیا کہ فون پہ بات کرو اس لٹیرے سے، وہ کہتا ہے کہ اور اپنی بہن کو لے کر آؤ، پھر اس سے ساتھ بات کرائی، اپنی بیٹی کی عزت، اپنی بیوی کی عزت داء پہ لگا کر اس بیٹی کے ظالم کو پکڑا، مجرم کو۔ آج میں اپنے بچوں کو سمجھاتا ہوں یہ مگرمچھ کے آنسو مت رویا کرو۔ جو اپنی بیٹی کا حق نہیں دے سکتا وہ زینب کے لیے کیا روتا ہے؟ کیا رونے کا حق ہے تمہیں؟ مت رویا کرو یہ مگرمچھ کے آنسو، یہ دنیا میں تم کھلواڑ کرتے ہو، یہ دنیا کا بیس ڈرتی ڈالتے، ہم بڑے جناب درد مند ہیں، تم جھوٹے ہو، مکار ہو، فریبی ہو۔ کیوں؟ تم نے اپنی بیٹیوں کا حق نہ تعلیم میں برابر دیا، نہ لباس میں برابر دیا، نہ کمرے میں برابر دیا، نہ کوٹھی میں برابر دیا۔ تم نے کیا دیا اپنی بیٹیوں کو؟ کہتے ہو بیٹی کو اتنا پڑھا کر کیا کرنا، ہم نے اس کی کمائی کھانی ہے۔ شرم، شیم فار یو۔ میں افسوس کرتا ہوں تمہارے لفظوں پہ، تمہیں پتہ نہیں ہے اس بیٹی کو تو حضور دل کا ٹکڑا کہتے تھے، اور تم نے یہ پنجاب میں گندے لفظ چوز کر لیے کہ ہم نے کون سی بیٹی کی کمائی کھانی ہے۔
कौन सी नौकरी पे लगाना है, तो भाई वो नौकरी पे लगेगी, किसी का भला करेगी ना, पढ़ के किसी को पढ़ाना कोई जुर्म तो नहीं है ना। खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमा, हजूर ने कहा तुम में से बेहतरीन वो है जो खुद कुरान सीखे और दूसरे को सिखाए। फरिश्तों से बेहतर है इंसान होना, मगर इसमें लगती है मेहनत ज्यादा। यहां भी कितने फरेबी बैठे हैं, जुमे में झूठ नहीं मैं बोलूंगा और मैं डरता भी नहीं किसी से। इस जुमे में भी कितने फक्के नाजी फरेबी और मक्कार बैठे हैं जो अपनी बेटियों का हक मार के बैठे हैं और फिर भी कहते हैं हमसे ज्यादा नेक पारसा दुनिया में कोई नहीं। मोहम्मद अरबी के गुलाम होकर किसी का हक नहीं मार सकता, तो अपनी बेटियों के हक मार रहा है। कलमा पढ़ के बोले ये मैंने लफ्ज़ कोई गलत तो नहीं ना बोला, हमने अपनी बेटियों के हक खुद बेटों को दिए। और बल्कि कहते मौलवी साहब वो तो वैसे खुद ही कहती हैं कि हमने लेना नहीं, वो तुम्हारी मक्कारी की वजह से नहीं लेती कि अगर हमने ले लिया इन्होंने मिलना छोड़ देना। ये आपकी मक्कारी की वजह से बेटियां हिस्सा नहीं लेती, क्योंकि आप मक्कार हो, आपके दिल में ये पैसे का लालच है। कितनी माएँ इस जुमे में आई बैठी हैं, कितने बाप। मैं अभी आपका इलाज करता हूँ, मैं आपको सोचने पे मजबूर कर देता हूँ। ये आखिरी मेरी बातें हैं, नोट कर लो। मैंने 5-10 मिनट मांग के लिए हैं, इसमें कुछ कहना चाहता था, आपकी गैरत का ज़रा म्यार ऊपर लाना चाहता था। सोई हुई गैरत को ये लफ्ज़ कह के इजाज़त चाहता हूँ, सुन लें। हम कितनी अपनी बेटियों से मुखलस हैं। तगड़ी तीनू घर जाके पुछदे आं धीए तेरे बंदे नू किदन छुट्टी, तेरे बच्चियां नू किदन छुट्टी। मामा क्यों? वो मैंने आपकी बहन का रिश्ता देखने जाना। मामा मुझे फ़लाँ दिन छुट्टी, फ़लाँ दिन में आ जाऊंगी। चलो हम आपका इंतज़ार करेंगी। ते माड़ी तीनू फ़ोन कर दिया ने मामा बाप फ़लाने दिन आ जाए। तगड़ी नू घर जाके पूछया तेरे खामद नू किदन छुट्टी है, तेरे बच्चियां नू किदन छुट्टी। इस माया के 3 नाम परसू परसा परसराम, जिमें जिमें दौलत आए लोग की अदब कर दे। ये माँ बाप से तो उम्मीद नहीं थी, मावां ली ते आंदरा इक्को जियां है। सपारा भी 12वां रखो भी 12 जिक्र भी 12 दा। जनाब यूसुफ नबी दे बाप ने 12 पुत्र ने, 10 ने सताया। एक बिनियामीन कोल है, यूसुफ चले गया परदेस विच, खूह च सुटिया गया। जनाब यकूब ने एक दिन भी दूजियां पुत्रां नू घरों नहीं कढ़िया, बल्कि एक दिन मिस्र जान लगे ते आंदे ने पुत्रो कट्ठे एक दरवाजे चों ना लंघे जे किते नजर ना लग जावे। 2-2 करके दरवाजे च लंघे जे ताकि किसी दी नज़र बंदे नू कबर तक लै जांदी है, ऊँट नू हांडी तक लै जांदी है। बोलो नज़र लग जांदी। जदों भी किसी नू वेखो तो क्या करो माशा अल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़िया कर। जो कि कोठी वेखे ना क्या करें ठगी मार के बनाई, हो सकता उन्हें अंदर वाड़ के अल्लाह ने सुलह कर ली हो, हांडी उबली कंडे अपने सड़े जलील तू हुंदा रहे ना। किसी की गड्डी वेख के क्या कर भी ठगी मार के बनाई। तो यह भी नहीं लिखना चाहिए जलने वाले का मुंह काला अपना ही हो जाता है। हाँ जी लिख लेंगे ने कई अपना हो जाता। कुछ नहीं लिखना, सिर्फ यही लिखना है देखन वाले अल्लाह तेनू भी देवे, ते वेखन वाला आखे अल्लाह तेनू हंडाउणी नसीब करे। अल्लाह तेनू हंडाणी नसीब। यह गल्लां सीख लो। हाँ कदे इंज दी गल्लां सीख लो तो तुहानू काम ना सीधे हो जाए। अल्लाह सानू इंज दी गल्लां याद ही नहीं रहती। क्यों जी जो बेटी आ जाती है माड़ियां तियां नू सारा दिन किचन च वाड़ छड्डदे ने ते तगड़ी नू बैठते बहाउंदे ने कोल बैठ के पुछदे ने आपका क्या हाल है। माड़ी लेट होवे कोई फोन भी नहीं करता कित्थे पहुंची, ते तगड़ी लेट होवे कहाँ पहुंची है भाई, बाजी हम लेने आ जाए। पता हो तो सूर लभना खंजीरा नू, वो तो सूर लभना है ना। हाँ जी वो तो खंजीर लभना है। मैं सूर ही कहना हूं, जिहड़ा किसी का हक मार के इज्जत लवे वो सूरी है ना। बोलो कलमा पढ़ के दसो जड़ी मैं नक्शा खिंचिया साढ़े घर चेंज है कि नहीं है।
माड़ी धी नूं कोई प्रोटोकॉल नहीं, माड़े जवाई नूं कोई प्रोटोकॉल नहीं। तगड़े जवाई लई तिक्का बोटी, मलाई बोटी, शवारमा, बर्गर, बारबीक्यू, रेड बुल, स्टिंग, ते माड़े जवाई लई गोभी। 1 लाख रुपया नाम देना तू गलत साबित कर दे जी साडा जवाई तो बड़ा चंगा है, गोभी भी पक्की खा लेंदा, तो मैं और तुहाडे नसीबा नूं रोवे, तुहाडे जमना नूं रोवे, उन्हें जो लभना उन्हें खाना ही। तगड़े नूं तो वहाँ गोभी पता लगे, अगले तुहाडे घर आउणा ही छड़ देगा। ये सब डोंग रचाए हैं तुमने अपने रिश्तों के साथ। मुझे कसूर में आज पूछना चाहिए, बताओ जो अपने रिश्तों से मुखलस नहीं वो किसी से मुखलस हो सकता है? जो अपने करीबियों से, हजूर ने फरमाया खैरुकुम ले अहली, तुम में से बेहतरीन इंसान वो है जो अपने अहलो अयाल से अच्छा सलूक करता है। ये सूबेदार साहब रिटायर है, इनके सामने को आर्मी के खिलाफ भौंक के देखे, उसकी ज़बान काट देगा। क्यों? अपने इदारे से वफादार है, अपने इदारे से मुखलस है। जो कौमें अपने इदारों से मुखलस हो जाए वो इदारे कभी ज़ेर नहीं होते, तो जो अपने ख़ानदान से मुखलस हो जाए वो ख़ानदान कभी ज़ेर होता है? तो हम तो अपनी बेटियों से मुखलस नहीं, बेटों से मुखलस नहीं। एक नाल प्यार बहुता करने, दूजे नाल नहीं करते। एक नूं पैसे देने, दूजे नहीं देंगे। एक दा हिस्सा दूजे नूं दे देने, दूजे दा। एक सियाबी आन कहंदा सोनिया मैं अपने बच्चे दे नाल ज़मीन लाउणी, मेरे नबी ने फरमाया किन्नी लाउणी? कहंदा सोनिया सारी लाउणी। आप फरमांदे ने तेरी होर भी लाद? कहंदा सोनिया हाँ या सैयदी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोनिया है? फरमाया फिर उन्हां दे नां नहीं लाउणी? कहंदा सोनिया नहीं। फरमाया क्यों? मेरी बीवी आंदी इक्को दे नां लाउणी। आप फरमांदे फिर मेरे को क्यों आया? कहंदा सोनिया मेरी बीवी आंदी नबी पाक नूं गवाह बना ला। आप फरमांदे मैं किसी डाकू ते जालम दा गवाह नहीं बन सकता। जिन्हों सब इंस्पैक्टर गुनाहगार लिखे उन्होंने इंस्पैक्टर बेगुनाह करता है, जिन्हों इंस्पैक्टर गुनाहगार लिखे उन्होंने DSP गस्टड अफीसर बेगुनाह करता है, जिन्हों DSP गुनाहगार लिखे उन्होंने SP बेगुनाह करता है, जिन्हों SP गुनाहगार लिखे उन्होंने SSP की इंक्वायरी जनाब जी बेगुनाह कर दी, जिन्हों SSP गुनाहगार लिखे उन्होंने DIG बेगुनाह करता है, जिन्हों DIG की इन्वेस्टिगेशन टीम गुनाहगार लिखे उन्होंने IG की इंक्वायरी बेगुनाह कर दी, जिन्हों IG गुनाहगार लिखे उन्होंने हाई कोर्ट का जज बेगुनाह करता है, जिन्हों हाई कोर्ट का जज बेगुनाह करे गुनाहगार करे उन्होंने फुल बेंच बेगुनाह करता है, जिन्हों फुल बेंच गुनाहगार लिखे उन्होंने सुप्रीम कोर्ट का जज लार्जर बेंच जनाब जी बेगुनाह करता है, जिन्हों लार्जर बेंच बेगुनाह गुनाहगार लिखे उन्होंने सुप्रीम कोर्ट का फुल बेंच बेगुनाह करता है, जिन्हों सुप्रीम कोर्ट गुनाहगार लिखे उन्होंने सदरे मुमलकत रहम की पील च माफ़ कर दिंदा है। पर जिन्हों नबी करीम डाकू डिकलेयर कर दें उन्होंने दुनिया की कोई अदालत भी बेगुनाह नहीं कर सकती। उन्होंने मुस्तफा नूं कौन बाईपास कर सकता है? अल्लाह कहता मेरे नबी ने मोहर जिहदे ते ला दी मैं उन्होंने बाईपास नहीं करते। हुण नबी पाक ने कह दिता जिहड़ा बेटी दा हक मारदा जालम, जिहड़ा भरा दा हक मारदा जालम डाकू है। अच्छा कलमा पढ़ के दसो थोक के हिसाब नाल तुहानूं मिलणगे नहीं, छोटे दा हक वड्डे नूं दित्ती जांदे, वड्डे दा छोटे नूं दित्ती जांदे। कई गुस्से नाल एक दिन इत्थे मौलवियां दा बड़ा बुरा हाल है, कई बंदे आंदे ना मेरी लाद नहीं हैगी तो मौलवी जी मसीत के नाम मकान ला दे चुप कर चुप कर। यह मौलवियों बड़ी फेंटी पैनी है। हाँ जी नबी पाक को एक बंदा आया आंदा सोने मैं सारी जायदाद इस्लाम के नाम लाना चाहना है, पर मैं तेरे वारस नहीं है, कहना सोने है, पर मैं फिर मैं मेरे नबी ने कहा नहीं सिर्फ तू अपना हिस्सा ला सकता है, तेरे वारसां दा नहीं, क्योंकि वो भी तेरे वारस ने, तेरी लाद नहीं तो की होया है, पर तू अपना ही सिर्फ हिस्सा ला सकता है, बाकी तेरे वारसां दा। तो जे अज के मौलवी के कान च क्या हो मेरी लाद नहीं है तो मकान मसीत के नाल ला दा, उन्हें कहना ला दे भी वो भैन भरा नहीं है जिन्होंने उन्होंने सामना है, जिन्होंने जनाजा पढ़ाना है, जिन्होंने नपना है। बोलो तो अज कलमा पढ़ के दसो बे औलाद की जायदाद ते नज़र होंदी लोगों की कि नहीं होंदी? हर एक दी होंदी जायदाद। जितने बंदे बैठे हैं आज वादा कर लो इन्नल्लाह ला युहिब्बुल मुअतदीन। कुरान कहता है जो अल्लाह की हदें हदूद फलांगता है अल्लाह कहता है मैं उससे मोहब्बत नहीं करता। तो क्यों भी अल्लाह दियां हद्दां तोड़न दा नहीं कि नहीं बंदे? अल्लाह नहीं कहा ना बेटी नूं भी हक देना, बेटे नूं भी देना, मां नूं 6वां हिस्सा देना पुत्र दे जायदाद। किनवां हिस्सा है? तो बीवी का 8वां, बीवी का 8वां। जब तक लाद ना होवे मियाँ बीवी बराबर दे हिस्सेदार।
جدو اولاد پیدا ہو جائے اللہ نے پھر دونوں جناب جی کہتا چلو ہن اولاد نو دے دو. پہلے لوکاں کو ہوندے سی کلے، پھر ہو گئے جناب جی پہلے لوکاں کو مربے سن، پھر ہو گئے کلے، پھر ہو گئے مرلے، ہن ہو گئے نے ترلے. ہن 2.5 مرلے نے نا تے ترلے ہی نے نا. 2.5 مرلے قصور چ لے کے وہاؤ، ایس کلونی چ لے کے وہاؤ، بڑے مہنگے. کی وجہ ہے کہ اساں رشتیاں دا احساس نہیں کیتا، اللہ نے برکت ہی ختم کر دیتی. اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. 26 فروری کا جمعہ انشاءاللہ میں مسجد خالد بن ولید پڑھاؤں گا انشاءاللہ.